تے ایہہ جیہڑے وٹا ماردے نیں بالر، ایہناں نوں وی کھیڈ لیندے کہ صرف؟ وٹا بالر کوئی نہیں ہوتے، وہ اوور the shoulder ہوتے ہیں۔ رمیز راجہ، سلیم ملک، اعجاز احمد، عمران بٹ، بابر بٹ، امتیاز بٹ، ناصر محمود، شہزاد احمد، منظور احمد، رمضان محمود، تنویر علی، محمد علی اور مقصود احمد، man of the series, بائیڈوگان، it has to community, umpire شکور رانا، نظام الدین اور تھائیڈو بینڈ اور شارجہ کپنگ اور ناگپور سٹیڈیم اور جناح سٹیڈیم، فیصل آباد سٹیڈیم، ملتان سٹیڈیم۔ دوستو، اس وقت ہمارے ساتھ موجود ہیں ایک ایسے نوجوان جو تھوڑے سے ذہنی طور پر متاثر ہیں، لیکن ان کی کرکٹ کے حوالے سے یادداشت بہت تیز ہے، کھلاڑیوں کے نام لیتے ہیں، بڑے اچھے طریقے سے بیٹنگ کرتے ہیں اور کرکٹ کی جنون کی حد تک ان سے محبت ہے۔ تو آئیے، آپ کو ملواتے ہیں، ان کی باتیں بھی سنتے ہیں اور ان کی بیٹنگ بھی دکھاتے ہیں۔ تینوں نہیں نا پتا گھوڑے تے کنج چڑھی دا، تے جے اونج میچ کریے نا تے گھوڑے تے کنج چڑھیے۔ چلو سٹارٹ دو۔ نہیں، کڑی تے بیٹھنی اے، گاڑ شاڑ تے کھا کے کتے نہیں اڑے میری۔ میں کوئی ایڈا ہی جانا وا۔ سٹارٹ دے۔ سٹارٹ۔ او جنج مرضی ماری، بس وکٹ تے مار کے۔ بالر خطرناک ہے ویسے۔ نہیں، کوئی گل نہیں، میں کوئی ڈرنا؟ ہاں جی۔ سٹارٹ دے، سٹارٹ۔ تڑے لو ویکھو، او تے ویکھو، اوہدی ول وی تے کھڑو، اوہدی ول وی تے کھڑو۔ تڑے کیا؟ او یار۔ اچھا، ایہہ ہیلمٹ ایتھے رکھیا تے پاندے نہیں پئے؟ پہلے 20 اوور ٹیک پہ نہیں پہنتا اور آخرلے 10 اوور دائرے کے اندر ہوتے ہیں، اس کے مطابق کھیلتا ہوں۔ تے ایہہ جیہڑے وٹا ماردے نیں بالر، ایہناں نوں وی کھیڈ لیندے کہ صرف؟ وٹا بالر کوئی نہیں ہوتے، وہ اوور the shoulder ہوتے ہیں۔ اچھا، ایہہ دسو کہ میں کرکٹ کھیلنی چاہاں، میں کھیل سکنا کہ نہیں؟ ہیں؟ پیٹ ودھ گیا میرا۔ پیٹ تو کوئی نہیں ودھا، لیکن دو چائے کے کپ چھوڑ دیں تو ضرور کھیل سکتے ہیں۔ اچھا، تھوڑی کمنٹری کر کے وکھا دیو۔ بائیڈوگان، السلام علیکم۔ یوں ہی میچ انگلینڈ کی فاسٹ وکٹ پہ کھیلا جائے گا اور ہم آپ کو ادھر سے اور حیدرآباد سٹیڈیم سے کاسٹ کر کے دکھائیں گے۔ او نا پچھوں سٹارٹ دے دو۔ اچھا، ہن ایہہ دسو کہ عمران خان تے آپی وی کپتان اے، تے صحیح کپتان سی؟ نہیں، میں ہی کپتان ہوں، عمران خان کو چھوڑیں، میرے پاس عمران ہے، میں ہی ہوں عمران خان۔ تے جاوید میانداد؟ جاوید میانداد، بائیڈوگان، it has to. Karachi سٹیڈیم، پاکستان۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہن ایہہ دسو کہ کیہڑی ٹیم پاکستان آ رہی اے اگوں؟ پاکستان آئے ہوئے تھے آسٹریلیا۔ تے تہاڈا پسند دا کھلاڑی عمران خان اے کہ کون اے؟ نہیں، میں آپ عمران خان ہوں اور ٹو ڈاؤن آتا ہوں اور ون ڈاؤن ٹیک پہ ہر ملک کے ساتھ ٹیک بالر ہوں۔ اچھا، لیکن اوہ انڈیا؟ انڈیا، اس وقت انڈیا کھیل رہا ہے ڈی سلوا اور جے سوریا اور مرلی دھرن۔ بالکل ٹھیک ہے۔ ناظرین، یہ ہمارے دوست ہیں بٹ صاحب، انہیں ہر قسم کا پتہ ہے۔ اوئے، اوئے عبداللہ، اوئے۔ چل ٹھیک ہے، بنائی جا۔ بنا دے یار، پا لین دو یار ایہنوں گھڑی، کی ہو گیا؟ او پا لین دو، فیر کی؟ بیٹھو۔ لے کے آؤ اوہنوں ذرا۔ گیند دو۔ اے بال کرا اوئے۔ پچھوں، پچھوں سٹارٹ لے کے۔ گیند ہلکی، گیند ہلکی۔ اچھا، تسی بیٹنگ کردے او یا باؤلنگ کردے؟ میں آل راؤنڈر، ٹو ٹو گو اور ون ٹو پہ اور ٹو ٹو گو آفٹر وہ آل راؤنڈر۔ دین نیوزی لینڈ دی ٹیم کیوں چلی گئی ہے؟ نیوزی لینڈ کی ٹیم ہار کے بعد گئی ہے۔ ڈر گئی؟ نہیں، کھیل کے میدان میں آئی اور ہار کے بعد گئی، 2 دن بعد گئی۔ اچھا، تہاڈی فیورٹ ٹیم کیہڑی ہے؟ ہماری پہلے تھی حبیب بینک کے کھلاڑی تھے، اب کوآپریٹو الائٹ بینک، ماڈل ٹاؤن سیالکوٹ۔ یہ پرسوں۔ ایتھے کی ہاسپٹل چ کم کی کردے ہو؟ ہیں؟ ایتھے ہاسپٹل؟ ایہہ سارا شٹرنگ دا کم کیتا۔ آہ بلڈنگ تساں بنائی؟ آہو۔ ساریاں ای؟ ہاں۔ ٹھیکہ تہاڈے کول سی؟ آہو، سپروائزر ساں۔ ہیں؟ آہو۔ پیسے شیسے کنے ملے اجے؟ پیسے 2100 دے حساب نال تے اوہ مزدوراں نوں 1150 دے حساب نال دیہاڑی۔ تے جمعراتی 3700 روپیہ نواں۔ ہاں جی جی، شادی دا کی پروگرام؟ شادی تو میری ہوئی ہوئی ہے۔ ہوئی ہے؟ ہاں، ہاں۔ ماشاءاللہ، بچے کتنے ہیں؟ میرے بچے تین۔ واہ۔ تو ابھی تیرا ناں یار؟ میرا ناں پورا کی ہے؟ تیرا ناں سی کی دسیا سی اودن تھوڑا جیہا؟ میں نہیں دسنا، آپ ہی دسنا۔ ہیں؟ پینا۔ توں آپ ہی دسنا۔ توں اودن تھوڑا اک لفظ تے دس۔ نہیں میں۔ نہیں، تیرا ناں نہیں مختار۔ نہیں۔ آہو، آ گیا نا یاد۔ ٹھیک ہے۔ ناظرین، یہ ہمارے بٹ صاحب ہیں، ان کو تو ہر قسم کی معلومات ہے ماشاءاللہ، ان کو ہر قسم کا پتہ ہے، ہر کھلاڑی کا پتہ ہے، کمنٹری کر لیتے ہیں، موجودہ جو حالات ہیں اس کے مطابق بھی ان کا بڑا نالج ہے، انہیں پٹرول کی قیمتوں کا بھی پتہ ہے۔ تو بہت سارا ٹیلنٹ ہمارے جو ہے نا ملک میں ہے۔ امید کرتے ہیں کہ اس طرح کا ٹیلنٹ جو ہے نا مزید آگے آئے گا۔ اللہ حافظ۔